أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا آمنت بالله صدق الله مولانا الذي آفتاب ولایت زینت بشم عاشقاں حضرت بابا جی فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ پاک پتن شریف والی سرکار انہاں دا تذکرہ سا کرنا ہے۔ میری دعا ہے اللہ تعالیٰ حق کہن دی حق سنن دی اور اس تے سب نو عمل دی اللہ توفیق عطا فرمائے۔ حضرت بابا جی رحمت اللہ تعالی علیہ پاک پتن شریف ہر شخص جڑا ہے اس نام تو واقف ہے، بلکہ چشتیاں دی بہار ہی بابا صاحب دے نام دے آپ دے آباء و اجداد کابل وچوں پاکستان وچ آئے 551 یا 52 ہجری دے اندر آپ دے دادا جان نے کابل نو چھوڑیا، ہجرت کی تھی اور سرزمین لاہور تے تشریف لے آئی۔ بابا فرید رحمت اللہ تعالی علیہ دے دادا جان دا نام سی مولانا قاضی محمد شعیب رحمت اللہ تعالی علیہ، بہت بڑی قدآور شخصیت سی، اور آپ ایک ایسے کرانے نال تعلق رکھتے ہیں بابا صاحب رحمت اللہ تعالی علیہ جنہ دے 19 واسطے اگر گنے جان تو آپ دا سلسلہ نسب فاروق اعظم دے نال جا کے ملے، حضرت بابا صاحب رحمت اللہ علیہ۔ تو آپ کابل دے اندر کوئی غریب کرانا نہیں سی آپ دا، بابا صاحب رحمت اللہ علیہ دا۔ میں آپ حضرات نو کسی نہ کسی صوفی اللہ دے ولی دا تذکرہ کیوں سناؤنا؟ اللہ تعالیٰ نے انہاں دے نال پیار کیتا ہے تے ایک گلاں کر کے اسی انہاں لوکاں دی صحبت وچ شمار ہونا چاہتے ہیں، یعنی گل کرن دا مقصد یہ ہے گل کیتی جائے تو جڑے انہاں دی صحبت وچ بیٹھن والے سڑنا ساڈا بھی انہاں وچ نام شمار ہو جائے۔ اگرچہ ایسا انہاں لوگاں دی زیارتاں تے نہیں کیتیاں، اور اللہ دے ولی دی صحبت وچ ایک کڑی بھی بیٹھنا 100 سال دی عبادت دے نالوں بہتر ہے۔ آپ دے دادا جان لاہور دے اندر آ گئے، آپ دے نال 3 صاحبزادے آئے سن لاہور وچ، اور لاہور وچ آن کے آپ نے ڈیرا لگایا۔ چند مہینیاں تو بعد آپ دے دادا جان قاضی شعیب رحمت اللہ علیہ لاہور بھی چھوڑے آتے قصور دے اندر چلے، اور جڑا شہر قصور دا اس ویلے والی سی، اس نے بڑے پرتپاک طریقے دے نال آپ دا استقبال کیتا، کیونکہ شاہی کرانے دے نال آپ دا تعلق سی کابل دے وچ، اور ایتھے استقبال کیتا قاضی شعیب رحمت اللہ علیہ دا۔ بلکہ میں سوانی عمری وچ پڑھے ہے کہ استقبال کرنے تو بعد تعارف تے پہلے بھی ایسی، تو بابا صاحب رحمت اللہ علیہ دے دادا جان نو
انہاں نے کوٹوال دا قاضی مقرر کر دیتا کہ تسی حضور اس علاقے دے وچ فیصلے کریا کرو، جج بن جو اس علاقے دے۔ گرامی قدر حضرات 552 ہجری تو بعد بابا صاحب دا خاندان قاضی دی حیثیت دے نال سرزمین پٹوال تے فیصلے کردا رہا، عدالت لگا کے لوکاں دے محبتاں دے جام پلاندا رہا۔ وقت گزردا گیا حضرت قاضی شعیب رحمت اللہ تعالی علیہ دا بیٹا سی حضرت جمال الدین سلیمان۔ یہ جمال الدین سلیمان اوے جڑا بابا صاحب رحمت اللہ تعالی علیہ دے ابا جی نے، والد گرامی آپ دے بابا صاحب رحمت اللہ علیہ۔ دادا جان دا انتقال ہو گیا، دادے دی جگہ دے اتے حضرت جمال الدین سلیمان بابا صاحب دے ابا جی اسے عہدے تے فائز ہو گئے۔ روایات میں چاہتا ہے کہ جس ویلے آپ دے دادا جان قاضی سن، اسے دورانیہ دے اندر ضلع لیہ وچ ایک علاقہ ہے کروڑ لال ایسن، ایک علاقہ ہے۔ اس علاقے دے اندر کابل چو ایک کرانہ اور ہجرت کر کے آیا ہے۔ وہ کرانہ جڑا آیا ہے وہ دے سربراہ کون سن؟ انہاں دے سربراہ سن مولانا وجیہ الدین رحمت اللہ تعالی علیہ، جیڑے حضرت عباس بن عبد المطلب دی اولاد پاک بچو سن۔ حضرت عباس بن عبد المطلب، پاکستان دی زمین بڑی زرخیز زمین ہے، ایڈی نکمی زمین نہیں۔ بابا اس دھرتی تے کابل وچوں کدی داتا صاحب آئے نہیں، اچھی آکو سبحان اللہ۔ اس دھرتی تے حضرت سلطان بہو بھی پیدا ہوئے نہیں، اس دھرتی تے کابل وچوں چل کے آپ دے دادا جان لاہور دی سرزمین تے آئے نہیں۔ اس دھرتی تے حضرات گرامی حضرت عباس بن عبد المطلب جڑے نبی پاک دے سکے چاچے سن، انہاں دی اولاد وچوں حضرت مولانا وجیہ الدین صاحب کابل چھوڑیا، ہجرت کر کے کروڑ لال ایسن میں چان کے انہاں بھی ڈیرہ لگا لیا۔ حضرات اے حضرت عباس دی اولاد، بابا صاحب حضرت فاروق اعظم دی اولاد۔ جدو حضرت قاضی شعیب نے دیکھا نا میرا بیٹا جوان ہو گیا جمال الدین، تو رشتہ کرنا چاہیا، تے پورے پاکستان وچ اگر نگاہ پئی تے مولانا وجیہ الدین دے کرانے تے پہ گئے۔ حضرت عباس تے خاندان تے جیڑا مولانا وجیہ الدین دا خاندان سی او دے تے پہ گئی۔ جا کے نیاز مند بن کی قاضی شعیب کہنے لگے حضور بڑا اچھا کرانا تواڈا، میں چولی لے کے تواڈے کول آیا، سرکار تواڈی بیٹی واسطے میں رشتہ منگن واسطے آیا۔ تے قاضی جس لئے ویکھے نا مولانا وجیہ الدین نے فرمایا کہ تو رشتہ منگن آیا تے کدے واسطے؟ کہ جمال الدین اپنے بیٹے واسطے۔ عارف دی گل عارف ہی جانے۔ حضرات نگاہ پئی ویکھیا جس لئے مولانا شعیب نو تے اپنی بیٹی دا رشتہ اکھا میٹ کے ہاں کر لئی۔ حضرات مولانا وجیہ الدین دی بیٹی مولانا جمال الدین دے نکاح وچ آ گئی، تے او بیٹی اتنی پارسا بیٹی سی، اتنی عبادت گزار تے تہجد گزار بیٹی سی کہ ادھر شعیب قاضی دا بیٹا مولانا وجیہ الدین دی بیٹی فاروق اعظم دی نسل وچوں پتر اور حضرت عباس بن عبد المطلب دی اولاد وچوں بیٹی، جدو انہاں دا نکاح ہویا تے پیدا ہون والے فرید الدین رحمت اللہ علیہ پیدا ہوئے۔ پاک پتن شریف والی سرکار، بولو کون پاک پتن؟ تسی بہشتی دروازہ لنگن جاندے ہو، میں تو انہوں اگے گلہ سنانا بہشتی دروازے دیاں۔ پاک پتن والی سرکار پیدا ہوئے 571 ہجری دے اندر، 571 ہجری تے ادھر شبان دا آخری دیڑ ہے۔ آپ دی سوانی عمری پڑھ کے بیک لو، بابا صاحب اپنی ماں دی چولی بھی چاہے تے رمضان دا چند بھی چڑھ پیا، ماہ رمضان دا چند بھی چڑھ پیا، بہاراں لگ گئی ہیں۔ تے آپ دی والدہ ماجدہ فرما دیا نے میرے فرید نے کدی روزے دے ٹائم کدی دودھ نہیں سی پیتا، کدی دودھ نہیں سی پیتا۔ انہاں دا تذکرہ رب دا قرآن کردہ ہے، اولیاء اکرام دا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء
والصالحین۔ اللہ نے 4 گروہاں تے انعام کیتا ہے، نبیاں تے، صدیقاں تے، شہداء تے اور اللہ دے ولیاں تے۔ یہ انعام کی سی بابا صاحب جو صالحین تے نا، بابا صاحب جو انعام کی سی، تسی آکھو کہ رضوی صاحب کی انعام ملے ہے، میں کہاں گا ماں تہجد گزار ملی، آکھو نا سبحان اللہ، ماں تہجد گزار ملی، تے باپ او ملیا جدہ چہرہ ویختے میرے نبی دا مدینہ یاد آ جاندہ سی۔ ایڈے چنگے ماپے ہونتے فرید پیدا ہوندا، اولاد وچو فرید الدین پیدا ہوندا۔ ایمیں نہیں اسی کہندے، میں تے گلی گلی کوچے کوچے کہندہ پھرنا کہ بس یا فرید کہتے ہی جنت ملی مجھے، بس یا فرید کہتے ہی جنت ملی مجھے، بس یا فرید کہتے ہی جنت ملی مجھے، جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فریدی کا، یا کوئی جنت بھی ڈھونڈتی ہے بہانہ، سارے فریدی بن کے ایک بار یا کوئی جنت بھی ڈھونڈتی ہے بہانہ یا کوئی جنت بھی ڈھونڈتی ہے بہانہ۔ فرید الدین پیدا ہوئی تے ماں نے نام رکھیا مسعود، کی نام رکھیا محمد مسعود، اپنی والدہ ماجدہ نے آپ کا نام رکھیا۔ فرید الدین دے نام نال آپ مشہور ہوئے، فرید الدین دے نام دے نال حضرات تے گانج شکر آپ دا سی لقب، گانج شکر ایدہ مطلب کی ہے مٹھاس تے خزانے ونڈن والا، مٹھاس تے خزانے، شہد دیاں پڑیاں تے شکر دیاں پڑیاں ونڈن والا گانج شکر۔ لاہور وچ بیکھو گے گانج بخش تے پاک پتن وال بیکھو گے گانج شکر۔ روایات میں چاہتا ہے گانج شکر آپ نے کیوں کیا جانتا ہے؟ آپ شکر نال بڑا پیار کر دے سکتے، شکر نال بڑا تے آپ دے والد ماجد بچپن وچی وشال فرما گئے، بابا صاحب چھوٹے ہوندیا یتیم ہو گئے۔ حضرات یہ مت کوئی خیال کرے، بابا صاحب رحمت اللہ علیہ دے سر تو باپ دا سایہ اٹھا لیا گیا، بچپن وچی یتیم ہو گئے تے کفالت آپ دی ماں نے کی تھی، ذرا مدینے وال منہ کر کے دیکھا ذرا، میرے آقا بھی کائنات تے پیدا ہوئے تے یتیم ہی پیدا ہوئے، تے رب تعالیٰ نے آکھا دنیا والیو او تسی یتیم ہو، فقط یتیم ہو، مدینے والا یتیم نہیں در یتیم بڑھ کے آیا ہے۔ آپ دی والدہ ماجدہ کہندیاں نے آپ دی والد ماجد دا انتقال ہو گیا، فرید الدین دی تربیت دا بوجھ میرے موڈیاں تے آ گیا۔ آپ دی والدہ ماجدہ تہجد گزار ماں اور فجر دی نماز پڑھ کے قرآن پاک دیاں لوریاں دین والی ماں، وہ ماں چنگی ہوئے تے پتر فرید الدین پیدا ہوندہ ہے، ماں چنگی ہوئے تے پتر شاہ سلیمان توسوی پیدا ہوندہ ہے، ماں چنگی ہوئے تے پتر شوڑ کوڑ دے ٹبیاں وچ ہو دیاں ضربہ لگان والے حضرت سلطان بہو پیدا ہوندے نہیں، ماں تہجد گزار ہوئے تے پتر جناب علی حجویری پیدا ہو جاندہ ہے، ماں تہجد گزار ہوئے تے پتر جماعت علی پیدا ہوندہ ہے، وہ ماں چنگی ہوئے عابدہ صالحہ ہوئے متقی تے پرہیزگار ہوئے پتر گولڑے دا سید پیدا ہو جاندہ ہے۔ مسلمانوں ماما چنگیاں ہون تے پتر مجھے محمد بن قاسم پیدا ہوندہ ہے، وہ ماں آلہ تے عرفہ ہوئے پتر محمود غدنوی پیدا ہوندہ ہے، ماں افضل تے آلہ ہوئے پتر صلاح الدین ایوبی پیدا ہوندہ ہے، وہ ماں عبادت گزار ہوئے تے پتر غازی علم دیر برگا مجاہد پیدا ہوندہ ہے۔ ماں چنگی
ماں چنگی ہوئے تے پتر بھی چنگے ہونگے مسلمانوں ماں دے دودھیاں تسیرہ بڑا کام کر دیاں جے عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ میں نے فرمایا آپ نے فرمایا ماں دا کردار ویکھنا تے تیاں وال ویکھ لے پتر دا کردار ویکھنا تے باپ وال ویکھ لے حضرت میاں محمد صاحب رحمت اللہ تعالی علیہ رومی کشمیر بولے آپ فرمان رہے کہ والی تمہیں دی وے کوڑی ہون دی وے سنے پترا سنے وے بیاں وے جہود ڈٹھی وے ماں محمدی تے اوہ جیاں ڈٹھیاں آتیاں حضرات ماں چنگی ہوئے تے پتر بھی جے ماں چنگی دے پتر ہوتے تسی بھی گاج کے بولو ماں چنگی ہوئے تے پتر بھی ایک بندہ اٹھتے جا کے توتلیاں نو کٹ دے ماں چنگی ہوئے تے پتر بھی میں یقین کرانگا کہ تسی چنگی ماں دے پتر الحمدللہ چنگی ماں نے تربیت تائیوں تو بغدادی چاہے ورنہ کئی حضرات کاروبار میں مست نہیں تے ماں کیسی چنگی سی فرید الدین پیدا ہوئے ایک آپ دی ہمشیرہ سی اگے بھی فرید الدین 3 بھائی سڑا ایک ہمشیرہ سی آپ دی وہ ہمشیرہ دیپ چولی وچ کون پیدا ہویا ہے حضرت علاء الدین علی احمد صابر کلری رحمت اللہ تعالی کلیر والی سرکار بابا صاحب دی پہن وال ویکھو تے تاں بھی او ولی پیدا کیتا ہے جدا زمانے تے نام گوئندہ پیا کلیر والی سرکار تے جے فرید الدین وال پرا وال ویکھ لو تے زمانہ فرید الدین دے نام تو پکار دے ثابت ہوندہ ماں کوئی پارسا ماں لگ دی ماں کوئی چنگی ماں لگ دیئے صدقے اس ماں دے بھی جن نے حسین ورگا پتر جمعے ہیں جن نے حسن ورگا پتر جمعے ہیں وہ بھی تے ماں وال ویکھ لے جی لوریاں دیں دیئے تے نالے قرآن دیاں لوریاں پڑھ کے چکی چلان دیئے تے نالے اللہ ہو دیئے درباتے دودھ پلائی جا رہی ہے پتر بھی نیزے دی نوکتے چڑھ کے رب دا قرآن پڑھ دائے پیا اور سجدیاں دے اندر تسبیحات کر دائے پیا آقا علیہ السلام دے غلاموں بات لمبی ہو جائے گی ماں نے رکھیا فرید الدین نام محمد مسعود نام رکھیا فرید الدین دے نال آپ دے نام دی شہرت ہوگی گنج شکر آپ دا لقب پہ گیا آپ دی والدہ ماجدہ کہن دیا نے گنج شکر میرے پتر رو زمانہ کا دے واسطے کہن لگا چھوٹی جی عمر دی تے آپ دے کرامات دا ظہور ہون لگ پیا آپ کسے مدرسے وچ آن کے ولی نہیں جے بنے وہ کسے سکول وچ جا کے ولی نہیں بنے کسے کالے دی چوکٹ وچ جا کے آپ نے ولایت دا تمغہ حاصل نہیں کیتا اور ولایت دیاں ڈگریاں نہیں جے پڑھیاں میں تے آکھاں فرید الدین جامدائی اللہ دا ولی پیدا ہویا ہے ماں بھی ولی آتے باپ بھی ولی تے دادے بھی ولی تے نانکے بھی ولی سارا گھرانہ ولیاں دا بھی کیوں نہ ہوندا اگر 19 پیڑیاں گینڈا جاواں تے فاروق اعظم نظر آنگے اگر نانکیاں والے پاسیوں میں پیڑیاں گینڈا جاواں میرے آقا دا سکا چاچا جناب عباس بن عبد المطلب نظر آئے گا خاندان تے ویکھلا کڈا سونا تے پیارا تے سچا خاندان ہے حضرت پیار بابا صاحب رحمت اللہ تعالی علیہ بچپن وچ آپ تے کرامات دا ظہور ہون لگ پیا ماں بھی تے فرید دی ماں سینا آکھن لگی پترا دنیا والے سانو بڑی قدر دی نگاہ دے نال ویکھدے نے عزت دی نگاہ دے نال ویکھدے نے اے میرے پترا تے اپنی ماں دی وصیت یاد رکھی پترا جان جاندی اے چلی جائے پر جھوٹ نہیں بولنا پترا اذان سن کے نماز دا عادی بن جا نماز دا کاری بن جا ویکھ آپ روگان شکر کا دے واسطے کیا جاندا ہے فرید تو دین اپنی ماں دی اگے کھلوتی ہوئی نے نظراں دیویاں کیتیاں ہوئیاں نے بڑے پیار دے نال عرض کیتی ماں اگر فرید الدین نمازی بن جائے تے اللہ مینوں انعام کی عطا کرے گا اللہ اودا صلہ کی عطا کرے گا ماں بھی تے فرید الدین دی ماں سی نا آکھن لگی پترا نماز پڑھے گا رب راضی ہو جاوے گا عرض کیتی ماں دنیا تے بھی تے پتہ لگنا چاہیے نا فرید الدین نو کی صلہ ملی ہے ماں نے ہن عادت پانی تھی ماں کہن لگی پترا تو نماز پڑھیا کر رب تینوں شکر دیا کرے گا
نماز تو پڑھیا کر تے اللہ تعالیٰ تینوں شکر عطا کر دے گا، تینوں شکر مل جایا کرے گی۔ آپ شکر دے نال بڑا پیار فرماندے سن، محبت فرماندے سن۔ ماں جان دیئے میرے پتر نو کیڑی شے دے نال زیادہ رغبت ہے، ماں جان دیئے میرا پتر کیڑی چیز نو زیادہ پسند کر دے۔ ماں نے کیا بیٹا تو نماز پڑھیا کر، اللہ تینوں شکر عطا کرے گا۔ فرید تو دین نے مصلی پا لیا، وضو کرنے واسطے گئے تھے، ماں نے پیچھے مصلی پا دیتا۔ ماں بھی تے فرید و دین دی ماں سی نہ شکر دیاں پڑیاں بڑھا کے مصلی دے تھلے رکھ دیتیاں۔ فرید و دین نماز پڑھے گا، انہیں شکر دا سوال کرنا تے شکر نکل آئے۔ حضرات گرامی حضرات توجہ نال میری بات سماعت فرمانا۔ فرید و دین نے آن کے نماز ریتی اللہ اکبر، اے تسبیحاں پڑھیاں، 4 رکعتاں پڑھیاں گئیاں، سلام پھیریا، اپنی ماں وال کہن لگے ماں آپے کہندی سے رب شکر دے گا، شکر تے نہیں ملی۔ ماں کہن لگی پترا شکر دیاں پڑیاں تیرے پیران دے تھلے نے، شکر دیاں پڑیاں تیرے پیرہ تھلے نے۔ مصلی تے چک درا، جنہوں مصلی چکیا تھلے چھوٹیاں چھوٹیاں شکر دیاں پڑیاں۔ اللہ کرے تو آنو بھی مدینے والے دی مٹھاس مل جائے۔ تے میرا بھی ایک باری ذوق کو پچھلے بھی آکھو نا سبحان اللہ، ایڈا بخل چنگا نہیں ہوندہ مسلمانوں، کھل کے ایک باری آکھو سبحان اللہ۔ شکر دیاں پڑیاں چکیاں، خوش ہو گئے۔ ایک پوڑی کھولن شکر، دوجی پوڑی کھولن شکر، تیسری کھولن شکر۔ حضرات آس کے اپنی ماں نو کہنے لگے اماں یہ تے سودا ہی نقدو نقدے، سودا ہی نقدو نقدے، ادھار تے ہے ہی کو نہیں، سودا نقدو نقدے۔ نماز پڑھیا کرانگے، شکر کھایا کرانگے، منگن دی بھی لوڑ کوئی نہیں۔ اگے تے ماں کو شکر منگا کری پائیاں کو تے اماں ان تے بغیر منگن تو نماز پڑھیا کرانگے۔ او سی ماں، بولو او سی، آکھو نا او سی ماں تے آئی دیاں ماما۔ میں کل دی گالے دو پیڑا کچھیاں نکلیاں، لڑ پئیاں رستے وچ، ایک نے تکا مارے وہ گارے جا پئی، لبڑی کار آئی تے مار نالی چپ کر کے انہوں صاف کری جائے تے نالے آکے جدوں آئے گی، جدوں انہیں تکا مارے سی تو بھی اٹھ کے انہوں تکا مار دینا سی، تو بھی انہوں ایک طرح میں کل پھٹ بول پیا، میں کہا اے ہے اج دی ماں، بولو اے ہے مدرسے ساڑھے وچ کسے دی جتی چکی جائے نا، اگے جتیاں چکیاں جان دیا سا، ان ساڑھی مسجد وچوں سارے انرجی سیور بھی کوئی لا کے لے گئے۔ کیسی گال انرجی سیور نہیں لگے ہوندے، ایک راتی لے کے لے، کوئی F16 آیا نا اتھے اتریا ہونے تے کوئی گال نہیں، وہ لینڈ ہویا کتے تے وہ آن کے لے، کوئی گال نہیں۔ کدی دعا کرنا اللہ اس مسجد دا بھی بہتر اسباب پیدا فرما دے کہ پہلے پکھے گئے ہونا انرجی سیور بھی ایسا کہ کوئی نہیں، لان والے نہیں مڑ دے، اسی لان والے کدوں مڑ جائیں گے، اسی بھی نہیں مڑنا۔ حضرات جی کسی پتر دی جتی چکی جائے تے پتر روندہ روندہ ماں کو جاندہ نا ماں جتی چکی گئی تے ماں کہندی پتر رو نا کل چنگی جی وے کہ تو بھی چک لے ہے۔ یہ ہے آج دی ماں، حسان واسطے ایک ہی ہے، آنکھو نا ایک ہی ہے آج دی ماں۔ تے او ماں کیسی ماں سی جڑی فرید الدین نماز دا عادی بنا رہی ہے۔ پترا ماں تیری راضی تاں ہوئے گی پترا جے تو نمازی بن جائے گا تے ماما کہہ دیا سن بیٹا نمازی بن جا، قرآن دا قاری بن جا، عابد بن جا تے عالم بن جا۔ آقا علیہ السلام دے غلاموں پھر ایہو جے عالم بن کے جناب بابا صاحب رحمت اللہ تعالی علیہ جنہ دے بارے سلطان باو رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا شرع والیاں دے اوے کردہ موری ہوں عالم فاضلی وے لنگن نہ دیں دے جو لنگے آسو چوری پاک پتنگ دا دروازہ کدے واسطے لنگ دیو۔ ایتھے عارف جناب حضرت بابا صاحب رحمت اللہ تعالی علیہ دے بارے سلطان محمد باو رحمت اللہ علیہ فرمایا، آپ فرما دے عالم فاضلی وے لنگر نہ دیں دے جو لنگے آسو چوری
نماز پڑھی شکر کھادی دجی دا انتظار شروع ہو گیا بولو دجی دا بڑی مہربانی دجی دا انتظار تے حدیث پاک میرے آقا دی ایک پڑھ کے دجی دا انتظار کرو جتنی دیر انتظار کرو گے تو آڈا او انتظار کرنا بھی عبادت وچ لکھے آ جائے گا اثر دا انتظار اثر پڑھی تے مغرب پڑھی تے عشاء دا عشاء پڑھی تے فجر دا 24 گھنٹے عبادت بولو 24 گھنٹے عبادت و ریاضت انہوں کے اندر فرید ہوتی ہفتہ کے جو ہے پتر وضو کرے ماں شکر دیاں پڑیاں مسلے دے تھلے رہے ایک دنی یارہ نال کھیلن واسطے ٹر گئے تے یارہ منگو عام لگو باتا نشن کر دے بے ہودا وہ بھی سبق سی یارہ بچ رہ کے یارہ دنال کھیلن واسطے ٹر گئے کھیل دیا مسجد مینار تو آواز آئی حی علی الصلاح حی علی الفلاح او نماز دی طرف او کامیابی دی طرف او لوگ کو صدا دنیا تے بیٹھے نہیں رہنا او نماز دی طرف حضرات گرامی سارے طالب علم سارے نوجوان میدان میں کھیل دے رہے حضرت فرید الدین رحمت اللہ تعالیٰ لے آپ اٹھے اپنے یارہ نواز دے کے آکھن لگے میرے یارو وہ تسی کھیل دے رہو میں تے جا رہا جی انہاں کیا فرید الدین کتے جا رہے ہیں آیا ساڑے نال سے جائیں بھی ساڑے نال آپ نے فرمایا رک جاؤ ٹھہر جو توڑے نال ہی جاواں گا فرید الدین ہون کتے جا رہے ہیں آواز دے کے فرمان لگے تسی کھیلو میں رب کو لو ذرا شکر ہی لے کے آوا میں ذرا شکر لے آمنا بولو میں ذرا میں شکر لے آما تے منہ اچھ ذائقہ آجے گا ذرا شرینی مٹھاس تا رب کو لو شکر انہاں کہ تو جنگل بیا بانچ تینو شکر کتھو ملے تینو رب شکر دیندہ ہے فرمایا ہاں تسی منو نہ منو منو تے رب شکر دیندہ ہے بولو تسی منو نہ منو منو تے رب شکر منو رب شکر دیندہ ہے انہاں بکھیا حضرت فرید الدین بچپن ویچی گلہ کے ہو جیاں کر دینے پر یاد رکھ لائیں یار بڑے تیز تراز ہونگے پر فقیری ہلا لے کے آن والا جدوں لال ملدا اوہ لیرا چو ملدا جدوں لال ملدا اوہ لیرا چو کتے نہ پڑے آجے رضوی صاحب کتے واقعی راضی نہ ہو جن جدوں لال ملدا اوہ لیرا چو حضرات گرام ایویں شیخ ہی نہ بن دے جاؤ سارے یعنی مطلب یہ تو شیخ آئے نہیں نا وہ پیسے تُسی یہ آواز دی کجوسی نہ کری جو انہوں شیخ دی کہنے ڈا بندہ کجوسی کرن لا پہنے کاجے باج کیا کوئی یہ شیخ میرے ناراض نہیں ہوندے کیونکہ اسا انہوں فاتح کیتا ہے کوئی جدوں لال ملدا بھائی لیرا چو ملدا جدوں لال ملدا جدوں لال ملدا بھائی لیرا چو ملدا جدوں رب ملدا اے فقیرا چو ملدا کوئی جدوں رب ملدا نا چھنگ بازاروں جا کے جناب آدم مارکیٹ جناب ارشد مارکیٹ وچو رب نے تو ملنا ہے نہ لاہور دی کسے مارکیٹ وچو ملنا ہے اے جدوں میں خدا ملے گا کسے اللہ دے ولی دی بارگاہ وچو ملے گا جدوں لال ملدا بھئی لیرا ایک باری مزہ دے دیو کوئی جدوں لال ملدا جدوں رب ملدا فقیرا جدوں رب ملدا خیر جو یارو میں رب کو لو شکری جا کے لے کیا آن نماز نہیں تھی ماں نے کیا پتر مسلح پا کے نماز نہیں تلی ہے وضو نہیں کرنا بولو وضو عرض کی تھی اممہ وضو کر کے آیا وضو کر کے آیا ماں بھی تے فرید الدین دی ماں سی خیال کرن لگی اگے افطار دینی اس طرح ہی ہوندہ رہا ہے نماز نہیں وضو کرن واسطے جاندہ سی میں شکر دیاں پوڑیاں بنا کے رکھتے نہیں سی
ہوں آپ مسلح لے کے کھڑا ہو گیا جی سامنے رکھیاں یہ اعتقاد ٹوٹ جائے گا انہیں کہا اماں رب تے نہیں سی رکھ دا یہ تے تسی رکھ سیاں سو نیلی چھت والیا میرے سفید والاں وال ویکھ میرے سفید والاں دا واسطہ ہی فاطمہ دی ماں دے زہد دا واسطہ ہی مربع میں ہور تے کچھ نہیں کر سکتی اتھوں تک لے آنا میرا کم سی اگے سنبھالنا تیرا کام ربا اتھے تک لے آنا میرا کام اگے سنبھالنا نماز پڑھی سلام پھیریا تیرد کیتی امی جان شکر ماں نے کیا بیکھو ماں دا بھی کیسا اعتقاد و اعتماد سی ماں بھی جان دی سی حالانکہ ماں دا حق بانڈا سی پترا آج تینوں ہو سکتا ہے شکر نہ ملے ماں نے کیا پترا ذرا مسلح تے اٹھا نماں تے نہیں آیا اے بیٹا معمول دے مطابق ذرا مسلح اٹھا آپ فرما تیرے مسلح اٹھایا اگے تے چھوٹیاں چھوٹیاں پڑیاں ہوندیاں سن آج بہت بڑا حوض تے سارا شکر دے نال بھریا ہوئے حضرت فرید الدین مچل کے آکھن لگے ماں اماں جی اگے تے چھوٹیاں چھوٹیاں پڑیاں آج بہت بڑا حوض ماں مچل کے آکھن لگی پترا کی دساں اگے ماں رکھ دی سی آج نماز والا آپے رکھ گیا ہے اگے تیری اگے میں رکھتی ساں آج جو بولو آج جو اللہ کرے انہاں دے زہد دا صدقہ ساڑھے آلتے بھی اللہ رحم فرما رہا اگے پترا میں رکھتی ساں عادت پان واسطے تینوں آج نماز والا آپ پہ مہربانیاں کر گئے تو جن نے انہیں مہربانیاں کیتیاں انہیں جنت نہیں عطا کرنے تائیوں سی کہنے عباسی یا فرید کہتے ہی جنت ملی مجھے جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا کوئی جنت بھی ڈھونڈتی ہے بہانہ کہ چھوٹیاں پڑیاں آج بہت بڑا حوض ہے نالے حوض تے بہ گئے تے نالے یارانو صد کے لے او یارو آؤ نالے کھیل کی آئے ہو نالے فریدیاں گلہ سنو نالے فریدی لنگر بھی کھائی جاؤ جدو بیکھیا نا ماں نے تے آکھیا گنج شکر بولو کی آکھیا آنکھوں نا کی آکھیا گنج شکر اتھوی مشہور ہو گئے شکر دا خزانہ ونڈن والے پیار کرن والے او مٹھاسا ونڈن والے تے جے غلامہ دی عظمت دا یہ عالم خدا جانڈا آقا دی عظمت دا کی عالم ہے ایک دوجی وجہ تسمیہ اے ہے ایک دن آپ مجاہدہ کر دیا جگلہ وچوں آپ رو پیاس لگ گئی پیاس دی خیال کر دیا بجان واسطی چل دیا ایک کنویں تے آ گئے بابا صاحب رحمت اللہ علیہ آن کے کنویں چ نگاہ ماری تے پانی بڑا ٹھنڈا رسی کوئی نہیں کنویں جو پانی کرنا ہوئے یا کوئی کپڑا چاہیے لمبا سارا ڈولر بن کے یا کوئی رسی ایسے اسباب چاہیے نہیں فرید الدین فرماندے پانی بڑا نینا تے میں بڑا پرانا جا تے میں پیچھے جا کے نا تے بڑا پریشان ہو کے بیٹھنا کہ بھی پانی بھی چاہیے دے رسی بھی کوئی نہیں کوئی ایسے اسباب بھی کوئی نہیں پانی نکالن دے کی کرا فرماتے رہے میں بیٹھا خیال کرنا پیا میں پانی میں کیویں کنویں دے وچوں نکالاں گا میرے ویندیاں دو ہرن آگے چھالا مار دیاں او جناب والا بڑے جمپ لگا دیا دو ہرن آگئے آن کے انہاں کنویں دے آن وچ ویکھیا پانی انہاں تو بھی بڑا نیواں سی اوے ہرن بھی پانی تو محروم ہو گئے انہاں کنویں دا طواف کیتا لیکن کوئی بھی پانی دا سراغ نہ ملیا انہاں ہرناں نے کی کیتا بابا صاحب خود فرماندے پئے نے انہاں ہرناں نے کنویں ول ویکھ کے آسمان ول ویکھیا نیلی چھت دے آوارشا اسی تے جنگلاں وچ رہن والے ہاں اسی تے بے زبان ہاں میرے مالکا تو تے پتھراں دے واسطے بھی اسباب پیدا کرنا ہے پتھراں وچ رہن والے کیڑیاں واسطے بھی اسباب پیدا کرنے والے ہاں تیری شان ان اللہ علی کل شیء قدیر
آسمان وال منہ کر کے عرض کیتی نیلی چھت دیا وارسا سانو پیاس لگی ہوئی ہے تے پانی بڑا کنویں تو نیواں نیواں اینی گل کیتی کنویں وال ویکھیا پھر آسمان وال ویکھیا بابا صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے جدوں آسمان وال ویکھ کے منہ تھلے کیتا قدرت مسکرا کے فرمان لگی ہوئے پانیاں اوے کنویں دے کناریاں تک اپنے آپ ہی آ جا وہ پانیاں درائیو بالا کھا کے اپنے آپ ہی آ جا حضرات گرامی پانی دا کنواں جڑ کنویں دا پانی جڑا وہ جناب ابالے کھان لگ پیا کناریاں تک ہی آ گیا ہرنا نے ویکھیا تے انہاں رب دا شکر ادا کیتا پانی پیتا تو میں ہرن پانی پی کے جمپ مار دیا نکل گئے فرید الدین فرماندے نے میں باجرہ بڑا بے کے حیران ہو گیا میں بھی اپنی جگہ تو اٹھیا تے چلدا کنویں تے آیا چاہی کنویں تے پہنچن دی دیر سی پانی اپنی اصلی سطح تے پھر چلا گیا وہ پانی پھر نیما چلا گیا آسمان وال منہ کر کے عرض کیتی نیلی چھت دیا وارشا میں تے انسان او جانور سن میں تے انسان او حیوان سن میں تے تیرے نبی دا کلمہ پڑھن والا اشرف المخلوقات وچوں میرے مالکا انہاں نوں تے شراب کروا دیتا ہی میں پہلی بھی آیا ہن پانی ویکھ کے دوڑ کے آیا پانی پھر تھلے چلا گیا کنا وچ آواز آئی فرید الدین انہاں حیوان ہو کے میرا سہارا پکڑیا ہے تو تے اجے ڈولاں دے سہاریاں وچ ٹرنا پھرنا پیا اجے رسیاں دے ول خیال لے کے جانا پیا رسیاں آن گیاں ڈول آئے گا تا میں پانی نکال سکنا وا تینوں رسیاں دے سہارے دی ضرورت ہے او تینوں ڈولاں وال تیرا خیال جاندا ہے پیا انہاں ڈولاں دا خیال نہیں کیتا رسیاں دا خیال نہیں کیتا پانی نیواں ویکھ کے اپنے مالک دے نال لنک جوڑ لیا فرید الدین دیاں اکھاں وچ آنسو آ گئے اٹھ فریدا ستیا تو جھاڑو دے مسیر اٹھ فریدا ستیا تو جھاڑو دے مسیر تو ستا تیرا ربی جاگدا تیری ڈاڈ لالی پری کوئی تو ستا تیرا ربی جڑے جڑے ستے پہو چپ کر کے بیٹھے رہو باقی دے گھج واج کے پڑھو کوئی تو ستا تیرا رب جاگدا تیری ڈاڈ تو ستا تیرا رب جاگدا تیری ڈاڈ لالی پری اٹھ فریدا ستیا تمہیں ویکھن جا شاید کوئی بخشیا مل جاوی تے تو بھی بخشیا جا اکھاں وچ آنسو آگے جنگلاں والوں نکل گئے ہرنا نو رجان والیا پانی پیان والیا مولا میں تے تیرے محبوب دا کلمہ پڑھن والا روایات وچ آندا 40 دن بابا صاحب نے جنگلاں وچ مجاہدہ کیتا بولو کنے دن نہ روٹی دی فکر نہ پانی دا نہ کاربار دا 40 دنہ تو بعد ایمیں خیال کیا ایک ڈلی پکڑی زمین تو ان منہ وچ پا لیا زمین تو چکی تے مٹی دی ڈلی سی منہ وچ گئی تیرا بنے شکر بنا چھڑے یا اللہ ایک ہی میں مٹی دی ڈلی چکے منہ وچ پائی قدرت مسکرا کے آکھے 40 دن رابطہ جو اپنے مالک نہ رکھے آئی ان رابطہ تیرا ساڑھے نہ لو گیا ہے ان بولو ماں رابطہ تیرا تے جدو فرید الدین منہ وچ ڈلی مٹی دی پان تے اللہ تعالیٰ شکر بنا دے جدو ڈلیاں چک دے سن ہاتھ میں شکر بان دے سی جدرو جاندے سن شکر بن دے جاندے سن تائیوں تے جایا کرو ناکل اونا دا رابطہ رب دے نال ساڑھا اینا دے نال تائیوں سی کہنی آئی اللہ کی جانی سے اللہ نہ ملے
پاک دے غلاموں گج وج کے ایک باری مزہ آ جائے سینے سے زور تے آکھو اللہ اللہ کیے جانے سے اللہ والے ہیں جو اللہ سے ملا دے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ایویں گل نہیں جے بانڈی مسلمانوں دنیا تے آئے چار دیاڑے گزار کے تر جانے وہ روپیے دی کمی نہیں دنیا تے آئے گی پیسے دی کمی نہیں آئے گی کھانا بھی سونا تے پہننا بھی سونا یہ دی کچھ پرتیج بھی تانوں ہوئے گی پر نال لال دینی ہو جا جال لال مذہبی ہو جا وہ کسے چنگے دے نال نسبت جوڑ لے کسے آلہ تے عرفہ دے نال اپنا لنک دے واسطہ جوڑ لے واسطہ انہاں کوتڑی والیاں دے نال جوڑیں گا اور تیرے بدن وچوں اللہ اللہ دیاں آوازیں آن گیاں اللہ والے ہیں جو اللہ سے میں جیڑا شکر دی ڈلی کھاندا وہ سکھ آندا تے نبی دا غلام ہو جاندا ہے فرید دے ہاتھ تو لنگر کھا دیا سینہ منور ہو جاندا ہے او فریدی لنگر جیڑا مسلمانوں نور عطا کردہ نور عطا کردہ کاری جہانگیر صاحب جے لیٹ آئے ہوتے میرے والوے کیا جے فریدی لنگر جیڑا کھا لے او دے سینے وچ نور آ جاندہ ہے فطور نکل جاندہ ہے تے نور آ جاندہ ہے فطور نہیں آندہ بلکہ نور آ جاندہ ہے حضرت بابا صاحب رحمت اللہ تعالی ڈلیاں بانڈ دے پائنے مسلمانوں شکر دیاں روایات میں جاؤنگا تاجرہ نے بولیاں میں شکر پائی اے میں گالی شکر دی وجہ تسبیح بیان کرنا پیاما تاجر شکر لے کے بولیاں دے اندر کھچڑا تے لدی ہوئی ہے شکر تے ٹورے لے کے آرن اگے چوک دے اندر فرید الدین زہد الانبیاء حضرت گرامی خواجہ قطب الدین بختیار کاکی دا پروردہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری خواجہ غریب نواز دیاں وہ نظران دا ولایت دا شاہکار حضرت بابا فرید الدین رحمت اللہ تعالی بڑی بستی دے عالم دے اندر چوک وچ کھلوتے ہوئے نے جدو کھچرا والیاں نے بھی کیا وہ شکر والیاں نے بھی کیا انہاں کیا فرید الدین کھلوتا ہے انہیں یقیناً ساڑھے کل پوچھنے اے بوریاں وچ کی لے کے جا رہے ہو تے جے اساں کیا شکر ہے تے انہیں مانگ لینی ہے اگر انہیں مانگ لئی تے سانو خستلا سواریاں روکنیاں پہن گیاں بوریاں کھولنیاں پہن گیاں بچن دا بہترین طریقہ جھوٹ مار کے آخ دیا جے اے دے وچ لونے چل دے بڑے پکے پیڑے ہو کے بابا صاحب دے کولے آگے بابا صاحب رحمت اللہ تعالی آپ نے فرمایا بیلیو وہ کدھر جا رہے ہو سرکار منڈی وال جا رہے ہیں آپ نے فرمایا کی منڈی وچ لے کے جا رہے ہو سرکار اسی لون لے کے جا رہے ہیں بولو بولو ایویں کھرا سودا ساڈا بھی ایویں کھوٹا نہ کر لیا جی جویں انہاں کیتا سی کی لے کے جا رہے ہو لون لے کے جا رہے ہیں بابا صاحب ہس پہ فرمایا اچھا بیلیو لون ہے تے لون ہی صحیح ہے سانو کی لگے اس دے نال سانو کی لگے اس گل دے نال اگر لون ہے تو ٹھیک ہے جاؤ لون ہی صحیح انی گل کی جا کے بہت بڑی آڑا دے ہوتے گل بات کی تھی چک شکر بڑی ٹٹی لے کے آئے ہیں بڑی مزیدار لے کے آئے ہیں آج کل دی شکر میں دے شکر والی چاہ پینا رنگ کاٹی بہتا ہوندہ پین دے او دودھ ہی نہیں پتہ لگتا کوئی دودھ وچ ملاوٹ کوئی شکر وچ ملاوٹ انہاں جا کے مسلمانوں بہت بڑی عادت تھی گل کی تھی بوریاں کھولیاں تے لون دے نال پریاں ہویاں نے آڑتی بولیا کہن لگا سودا شکر دا دین دے لون پیو سودا شکر دا دین دے لون پیو انہاں چک بابا جی ہے سی دنا انہاں کیا جڑا چوک وچ بندہ ملیا سی نا جنوں گانج شکر کیا جاندا ہے انہیں آکھیا سی اچھا لون تے پھر لون ہی صحیح او دے کولی واپس چلو چل دیاں بابا صاحب دے کولی آگئے آن کے آکھن لگے بابا جی قصور ہو گیا جرم ہو گیا ساڑھے کولو حضرت بابا صاحب مسکرا کے فرمان لگے کی جرم ہوئے سرکار ساڑھے کول جھوٹ بج گیا آپ نے فرمایا کیڑا جھوٹ بولے آجے سرکار او شکر سی اسی لون کہہ کے جان چھڑا کے چلے گئے آپ نے فرمایا سا فقیران نے توانوں کی آکھیا ہے کی سی کہ سرکار شکر سی آپ نے فرمایا چلو اسی بھی کہہ دینے جے شکر سی تے شکر ہی صحیح
اسی بھی من لینے توانو مان لینے شکر اسی شکر ہی صحیح ایتھے فریدالدین دے منہ وچوں نکلیا شکر تے شکر ہی صحیح اوتھے بوریاں وچوں لون نہیں رہ گیا بلکہ شکر ہی بن گئی ہے جدے غلامہ دی اللہ اکبر فرمایا اے بچپن دے واقعات نہیں ماں نے ویکھنا تے فرمایا پتر تو تے گنج شکر لگنا ہے بولو کی لگنا ہے گت گنج ایویں نہیں اسی جا کے اتھے انہاں دا دربارہ تے جا کے فاتحہ پڑھ دے اسی سجدے نہیں کر دے اسی جا کے کوئی تسبیحات اتھے پڑھ کے سال ثواب کر دے بلکہ سال ثواب کر کے ساڈا عقیدہ اہل سنت دا ساڈا اہل سنت دا عقیدہ کہ گردش کوئے یار کرتا ہوں گردش کوئے یار کرتا ہوں میں یہی کاروبار کر بندگی کی خبر نہیں ہے مجھ کو بس تیرے بندوں سے پیار کر اکنا تیرے بندوں سے پیار کر میرے شیخ کامل میرے دادا مرشد نالے قادری بھی نے نالے چشتی بھی نے دعا پاسیو لائنہ مل دیا نے حضرات جنہ لوکاں نے انہاں دا کل فیضان لیا بچپن ویچی ماں نے کیا میرا پتر گنج شکر ہے بولو میرا پتر تے گنج شکر تے پھر یہ تے ماں بلو سی نہ بلائے ایک دن یہ تو سفر کیتا ملتان وچ چلے گئے ملتان وچ بیٹھے ہیں کتاباں درس نظامی دیا اندرے پیر کے جالی اندرے جاہل اسی کسے پامبڑی شاہ نو نہیں مندے اسی کسے لوٹے شاہ پمیری شاہ نو نہیں مندے اسی انہوں نے مننے ہیں جڑے قرآن دے بھی عالم حدیث دے بھی عالم جنہ دا چہرہ ویختے نبی دا مدینہ یاد آ جان اسی اونا لوگا دے ملتان دی جامعہ مسجد وچ بیٹھ کے حدیث پاک پڑھ دے ایک آنے والا آیا نورانی چہرہ حسین سر تے دستار زلفاں ان ٹھوکر لگائی پیر دی فریدالدین ساڈے والے بھی بیک فریدالدین نے نظر نہیں چکی دوجی ٹھوکر لگا کے فرمایا ساڈے والے بیک بڑی دور سفر کر کے آئے فریدالدین نے ادھر نظر نہیں ماری آنے والے نے تیسری پیر دی ٹھوکر لگا کے آگیا فریدالدین میرے والے کیوں نہیں ویکھدا میں بڑا لمبا سفر کر کے آیا میرے والے ویکھ درا لیکن فریدالدین نے نہیں ویکھیا آپ نے ٹھوکر لگا کے فرمایا ویکھدا کیوں نہیں فریدالدین حضرات گرامی فریدالدین نے نظریں اٹھائیاں حدیث پاک دے جناب اور آگ تو اور چہرہ ویکھیا خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ کا چہرہ نظر آیا فوراً حدیث پاک نو بن کیتا تے سینے نہ لگایا خواجہ قطب الدین بختیار کاکی دے سامنے کھڑے ہو گئے اور سینے نہ آپ نے لگا کے فرمایا بیٹا فرید اوے میں آپ نہیں آیا کسے دا بھیجیا ہویا آیا ماں ساڑھے تے بھی ڈیوٹیاں لگیاں ہوئیاں نے فریدالدین اے بیک بیٹا میں تیرے واسطے تحفہ لے کے آیا روایات تو آپ دی سوانی عمری پڑھ کے بیک لو مسلمانوں آپ نے ایک جناب انار پکڑیا ہویا تھی انار دا ایک دانا فریدالدین دے منہ وچ پایا آپ فرماتے نے فریدالدین رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے خواجہ قطب الدین بختیار کاکی نے ایسے تبرک دے میرے منہ وچ دانا انار دا ایک پایا ایتر دانا میرے میدے وال گیا میرا سینہ بھی منور ہو گیا میرا دماغ بھی منور ہو گیا میں ملتان دی مسجد وچ کھلوتا زیارتہ محمد دے مدینے دیا کر رہا سا کہنا پڑے گا نا یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا
جے تسی بھی لنک جوڑنا چاہتے ہو کوئی زبان خاموش نہ رہے گج بج کیا کوئی اللہ اللہ کیے جانے سے اللہ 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 کیے جانے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا اللہ والے ہیں جو درد و عالم کے مارے ہوئے کیا دیتے ہیں درد و عالم کے مارے ہوئے کیا دیتے ہم تو بس ان کی نگاہوں کو دعا دیتے ہیں ہم تو بس ان کی صدقے جائیے میں چھنگ بازار میں چلا جاواں میری عید ہو جاوے گی وہ داتا جان والیا مسلمانہ تیری تے میری عید ہو جاوے گی شیخ دے آستانے تے بیٹھن والیا لکھ کروڑا حجاں اتھوں کر کے آ جانے او بھی ویلا کیسا ہوئے گا جدو فرید الدین بختیار کاکی دا چہرہ بے کے آندہ ہوئے گا ہم تو بس ان کی نگاہوں کو دعا ہم تو بس ان کی نگاہوں کو اے گل منو یا نہ منو میری گل سن لینا پھر بولے آجے یا نہ بولے آجے خدا دی قسم اٹھا کے کہنا میں ایم سلطان باؤ دا ذکر نہیں جے پیا کردہ میں کدی داتا دا ذکر چھیڑ لینا کدی بابا دا ذکر چھیڑ لینا وہ تسبیح دے دانے سارے سونے نے پر مزہ دیتا ہے نا جے تسبیح دے دانے جو تیرا تے میرا بھی نام ہی آ جائے راتی ستاؤں میں او شہنشاہ آ جان وہ صدقے میں تیرے تیرا دی ہو گیا میں لجپال کریم دی کچہری وچ نکمیاں تیری بھی سفارش کر دیاں گا اسا او ویلے ویکھی ہوئے نے اسا او مندر ویکھی ہوئے نے کوئی زبان خاموش نہ رہے کم از کم میرا عقیدہ رکھن والا جڑا صحیح العقیدہ ہے سنی یا رسول اللہ کہن والا تے خاموش نہ رہے باقی انہوں دعوت نہیں دیاں گا کیونکہ انہوں دا نصیب ہی نہیں مسلمانوں وہ تے بیکھن واسطے آمدے نے ارشد رضوی کردہ کیے گج بج کیا کوئی اللہ اللہ کیے جانے سے نہیں سی ملی آئی اللہ انہی دیر تک فرید الدین جب تک خواجہ قطب الدین بختیار کاکی دی نگاہ نہ پہ گئی خواجہ قطب الدین بختیار کاکی نو رب نہیں سی ملیا جتنی دیر تک خواجہ معین الدین دی نگاہ نے نہ تاریا خواجہ قطب الدین بختیار کاکی نے بھی کسے دی نگاہ نے تاریا ہے اور مسلمانوں حضرت بابا صاحب نے بھی کسے نے تاریا ہے وہ نظام الدین اولیاء نے بھی کسے تاریا ہے اللہ الدین صابر نے بھی کسے نے تاریا ہے میرے دادا پیا نے بھی کسے تاریا ہے وہ پیران دا پیر بھی بڑا سونا ہے وہ شہباز کلام مکانی حضرت محبوب سبحانی کندیل نورانی پر ایڈے اچھے پیروں کے پیر دی لوٹے انہوں نے بھی پہ گئی ہے گج بج کی آنکھ وقت بڑا تیزی دنال گزر گیا کوئی اللہ والے ہیں جو درد و عالم کے مارے ہوئے کیا تھے ہم تو بس ان کی نگاہوں کو دو ارشد رضوی دی کدی خطابت نہ چمک دیجئے میرے شیخ دا کمال نہ ہوندہ تے اللہ دی قسم اٹھا کے کہنا تیرے فیصلہ بے وہی کدی قبول نہ کردہ جے میرے شیخ دے قدم ایتھے نہ ہوندے تے اے انہ دے دم قدم دی بہارے ہم تو بس ان کی نگاہوں کو دو
حدیث نعمت واسطے ایک لفظ کہنا لگا جے سبحان اللہ پیار نہ لے آکنا جدو میں اپنے شیخ سے آستانے تے تقریر کی تھی 28 گھنٹے میرے شیخ مسکرا کے فرمان لگے مولانا عنایت اللہ سانگلے والیاں جاگ تھوبی کار تو لائی سی اساں سرکار ابا جی دے ممبر تو توانو جاگ لا چھڑیے ایتھو جاگ توانو لا چھڑیے پتر ہوئی چنگا ہوندہ جڑا ماپیاں دیا صفتہ کرے جڑا ماپیاں دیا ساڑھے کل ہور کیے ہم تو بس ان کی نگاہوں کو تو پڑھ لو مزہ دے دیا کوئی ہم تو بس ان کی نگاہوں کو تو چلو پاک پتندے بیڑے چالنیاں مسلمانوں بابا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ وہ سلطان العارفین زینت بزم عاشقہ بولو زینت بزم سر دے اتے روٹیاں دا تھال رکھے آٹا لے کے تنوری تو لگوان واسطے جا رہے تنوری تو روٹیاں لگوان واسطے جا رہے بابا صاحب رحمت اللہ لنگر واسطے مسلمانوں جس لئے لنگر واسطے جا رہے ہیں نا تو ایک بازار وچ ہوکا دے رہے ہیں ہوکا دینے والا حالانکہ ہوکا دیندہ ہے آندہ ہے دنیا والے ہو اتھے ایک بہت بڑے ولی کامل دی آمد ہون والی ہے جنہ دا نام ہے حضرت خواجہ نجم الدین کبرا رحمت اللہ تعالیٰ علیہ تے اپنی دکانہ بند کر دیو کاروبار چھڑ دیو تے جاؤ جا کے درویش دی ایک واری زیارت کر کے آؤ جیڑا ایک واری تک لے گا نا اللہ انہوں جنت عطا فرما دے گا یہ صحبت ہوں دی اللہ والے آنے میرے آقا دی حدیث پاک اسی تے بڑے دور دے نکمے ہیں خدا دی قسمیں انہا دی پیران دی خاک بھی نہیں آقا فرما دے با عمل عالم دین قبرستان بھی چلنگ جے اللہ تعالیٰ 40 دن قبران والے دے عذاب بھی تکفیف فرما دے ہے کہ اللہ والے جنہوں نے رب تعالیٰ اپنے یار بنا لے اعلان ہو رہا ہے خواجہ نجم الدین کبرا دی آمد ہو رہی ہے بابا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے آٹا چکیا ہویا اب کرات دی اندر اور ایک کنالی دی اندر مسلمانوں طرف آٹا لے کے تنور والے پاسے نو جان دے پہنے اور خیال کر دے پہنے چل فرید الدین جا کے بے کیا پھر عشق نے ٹھاٹ ماری آ کیا نا فرید الدین اے نظرہ جڑیاں نے اے شیخ واسطے رب نے بنائیاں نے غیرہ واسطے نہیں بنائیاں تنوری تے جا کے روٹیاں لگا لیاں اور روٹیاں لگوا کے واپس ہی آگئے اور واپس ہی آن کے لنگر کھانے دا روٹیاں رکھیاں فوراں چل دیاں اپنے شیخ کامل دے کو لے آگئے حضرت خواجہ قطب الدین مختار کاکی دے کو لے آگئے آن کے دوزانوں ہو کے بیٹھی ہوئی نہیں حضرت خواجہ قطب الدین مختار کاکی فرمان لگے فرید الدین جی آقا حکم ہوئے فرمایا پتر آج لگ جائے کوئی تمنا دل وچ لے کے آئے آج لگ جائے کوئی میرے نال گل کرنا چاہنے آج کوئی حسرت لے کے آئے عرض کی تھی یا سرکار بالکل حسرت لے کے آیا ماں جدوں میں تنوری تو روٹیاں لگان واسطے جا رہا سا میرے کنہ وچ ایک منادی کرنے والا منادی کر رہا تھی او دی میں آواز سنی اج نجم الدین کبرا دی آمد ہو رہی ہے جڑا تک لے گا اللہ تعالیٰ انہوں جنت عطا فرما دے گا تے آپ دے شیخ کامل فرمان لگے پترا ویکھ لینا صحیح بولے کی ہے پتر روٹی رکھ کے کار چلا جانا صحیح ٹر جانا صحیح تو بھی جا کے ویکھ لیندہ سلطان بہو رحمت اللہ علیہ فرمایا کہ اے مرشد دا دیدار او باہو سانو لکھ کروڑا جی تسی ذوق رکھو تو میں تو سوچ سڑوں گا نہیں تو اس طرح ہی رکھاں گا مرشد دا دیدار او باہو سانو لکھ کروڑا ایک واری تے یہ تے شیخ نے نا مندہ ماں دی زیارت کرنا حج جنا سواب ہے کہ نہیں ہے ماں دی زیارت کرنا حج جنا سواب ہے تے عورت دا مکمل عورت نال مرد حاکم ہے شان زیادہ ہے سلطان العارفین بھی اپنے بزرگان دا دیدار کر دے بابا صاحب جا کے دیدار کر دے پہنے میرے آقا علیہ السلام دے غلاموں یہ تھے او سلطان العارفین نے فرمایا مرشد دا او دیدار او باہو من
لکھ کروڑا جا نہ جنا کرو گا جواز کیا کوئی مرشد دا کوئی دیدار مینوں لکھ کروڑا جا او پتر فرید الدین اگر تو منادی والے کو منادی سن کے آ گیا ٹائم بھی تیرے کو لیا سی فرید الدین بیٹا جا کے دیدار کر لینا سی جنتی ہو جانا سی اکھاں وچ آنسو آ گئے عرض کیتی یا سرکار تواڈے تو نظرات جناب سیٹ سی جان سونیا سرکار کسی دا پیار آوے تے میں دوجے پاسے نگاہ لے کے جاواں سرکار میرا تے اپنا بڑا سونا ہے میں کسی دی آواز سنی تے روٹیاں چھوڑ کے اپنے شیخ دے قدماں وچ آ گیا اوے شیخ بھی تے موج وچ آ گئے خواجہ قطب الدین مختیار کاکی موج وچ آن کے فرمان لگے فرید الدین پترا اگر تیریاں نظرائیں اپنے شیخ واسطے نے تے اعلان سن کے آئے جیڑا انہوں تک لے گا خواجہ نجم الدین نو تک لے گا اللہ تعالیٰ انہوں جنت عطا فرما دے گا اے پترا جے ساڈے واسطے اکھاں رکھیاں نہیں آ سینے نال لگ جا اور سینے نال لگا کے تھاپڑا دے کے فرمایا نجم الدین نو تے ویکھن والا جنتی ہو جائے گا فرید الدین بیٹا اے مسعود پترا تیرے مر جانے تو بعد تیرے وصال ہو جانے تو بعد بھی جیڑا یان کے تیرے بہشتی دروازے چو لنگ جائے گا ایسی انہوں بھی جنت دے دے آنگے آمین اسی انہوں بھی جنت عطا فرما دیں گے مسلمانوں میں تے اترا عرض کرانگا بس قبلہ میں بولا حق فرید یا فرید ایک ہندہ انداز ہندہ ایک مسلمانوں میں تے کہنا ہونا میں غلام خواجہ اے اس بارگاہ چ رہن والے نے اصل اس آستانے دے سائے تھلے رہن یہ تے شیخ دا کرم ہی نہ تھے میں غلام خواجہ اے چیشت ہوں میں غلام خواجہ اے چیشت ہوں کھل مکا دیئے کھل گیا کوئی میں غلام خواجہ اے چیشت ہوں مجھے اسی غلامی پہ ناز ہے میں ناز خواجہ پہ کیوں نہ کروں میرا خواجہ غریبی نواز ہے میں ناز خواجہ پہ کیوں نہ کروں میرا خواجہ غریبی حضرات جنہ لوکاں نے انہاں لوکاں نال محبتاں پا لئیاں جنہاں نے انہاں نال لنک جوڑ لیا محبت جوڑ لئی انہاں نو کرم دا قطرہ مل جاندا ہے ایک باری اچھی آکو سبحان اللہ انہاں والنہ ویکھو میرے وال تکو اسی اپنے آپ نو بڑا کنج کنجا کے بہنے ہیں خدا دی قسم اٹھا کے کہنا کہ لوکاں دا ہاسا نہ بن جائے ہاسا نہ بن جائے میں اپنی گل کرنا تو کسی دن کسی دا ہاسا نہ بن جائے کنج کنجا کے وجد ایک وجدہ بھی چو نکلیا وجدہ کہنے کسی چیز نو پا لینا کسی چیز نو تو وہ وقتاں والی رات دی کڑی ہے جس رات کسی دی خواب وچ بابا صاحب ہونگے وہ وقتاں والی کڑی جس دی خواب وچ حضور محدث اعظم ہونگے آپ دے بارے میں خطبہ پورا دیاں گا انشاءاللہ حضرت بابا جی کرما والی سرکار جدو آپ دا وصال ہویا تو بیٹھے مریداں وچ فرمان دے آپ دا تقیہ کلام سے بیلیو مولوی سردار دنیا تو ٹر گیا ہے پر لوگ کی پہچان نہیں سکے بولو فیصلہ بادی پہچان ہے پتہ اودوں لگا جنہوں اکھاں بند کر گیا ہے تے جدہ تذکرہ فقیران دی محفل وچ جدہ انج ہوئے انہوں محدث اعظم کیا جاندہ ہے تے جدہ چشتیاں دی محفل وچ جدہ تذکرہ ہوئے انہوں فرید الدین کیا جاندہ ہے میری دعا ہے اللہ تعالیٰ اس طرح فقراء دی محفل سانو سجان دی توفیق عطا فرمائے
میرا پچھلا خطبہ جڑا ہے پچھلا تے جمعہ میرا بیٹا بیمار سی دعا کری وہ اللہ صحت عطا فرمائے صدقے دل دے نال جدوں تساں دعا کر دیتی نا اللہ صحت عطا فرمائے گا آمین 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 تو اس تو پچھلا خطبہ جڑا ہے سلطان محمد باہو رحمت اللہ علیہ تے میں دیتا ہے سارے دوستو بیان ضرور لے کے جانا او دے نظارے راتی وضو کر کے تے سن کے دیکھنا تے بابا صاحب رحمت اللہ انشاءاللہ کرم نوازیاں ہو جان گیاں وآخر دعوانا ان الحمد